صاحب دی جو ایہہ کتاب ہے، ایہہ سیف الملوک، ایہہ آپ نے 33 سال دی عمر چ لکھی سی۔ اور 33 سال وی کیہڑے؟ ہجری دے، عیسوی دے نہیں۔ ایہدا مطلب ہے آپ نے 31، 32 سال دی عمر چ کتاب شروع کیتی لکھنی، کیونکہ اس توں پہلاں آپ چھ کتاباں لکھ بیٹھے سی۔ جیہدی پہلی کتاب میاں صاحب دی سوہنی مہیوال ہے۔ ایہہ ستویں نمبر تے سیف الملوک لکھی میاں صاحب نے۔ ہن ایس کتاب دے وچ 9249 شعر نیں، مین 18,498 مصرعے، ورسز نیں ایہدے وچ، ایس کتاب چ نا، سیف الملوک وچ۔ اور نال ایہہ وی سرکار نے فرمایا ہے کہ اس کتاب دے ہر بیتے وچ رمز فقر دی، جے توں سمجھ اندر دی، گل سنا محمد بخشا عاشق تے دلبر دی۔ ایہدے ہر بیت وچ جیہڑے ایہدے 9249 اشعار نیں، بیت نیں، ایہدے وچ فقیری رمزاں نیں۔ اور لیکن انہاں رمزاں نوں انڈرسٹینڈ کرن واسطے جیہڑا تہاڈا نا ایہہ جیہڑا باطن ہے، اندر من، that should be enlightened، اندر روشن ہونا چاہیدا ہے۔ تے اندر دی روشنی ہووے گی تے ایہدے جیہڑے رمزیہ، جیہڑے رمزاں نیں، ایہدی کتاب دیاں رمزاں، جیہڑے مسٹک سیکرٹس نیں، مسٹک ڈسکریٹ سیکرٹس نیں، اوہ سمجھ